انہاں دی داڑھی بھائی کتنی مولانا پگڑی کیوں جی بندن قرات کیوں جی کر دین ساریاں شرطاں تسی پائیاں پھر انہاں پیچھے نمازاں پڑھ دیو تے یار اے تے امامت صغرا ہے مصلی تے کھڑا ہونا امامت کبرا تے وڈی تخت دی والی امامت ہے اس امام واسطے کوئی شرط نہیں ہے امامت کبرا واسطے شرط ہی کوئی نہیں جنوں کل واللہ بھی نہ دی وہی مسلمان دا امام بن جائے صدیق اکبر شرطاں آئیاں تے امامت صغرا بھی کیتی تے کبرا بھی کیتی اس امامت واسطے بھی کوئی شرطاں لے آؤ ورنہ حضور نے فرمایا سنو آخری حدیث بیان کر کے اوس بن شرحبیل راوی ہیں سمیت رسول اللہ فرماتے ہیں میں رسول اللہ کو سنیا کہ من مشى مع ظالم لیقویہ وهو یعلم انہ ظالم فقد خرج من الاسلام حضور نے فرمایا جڑا کسی ظالم نال چلیا اور انہوں پتہ ہے بندہ ظالم ہے حضور فرماتے ہیں فقط خرج من الاسلام وہ تو اسلام سے نکل گئے اس واسطے ایک دن بڑی ڈاڈی عدالت لگنی تے صدقے زکاتاں دے پیسے 500 روپے مہینے بعد بیوہ نو ملن اربا پتی زکات دا چیئرمین ہوئے پارٹی دا لینڈ کروزر تے خود آندا ہوئے تے بیوہ اس مہینے بعد 500,000 روپے زکات لین آوے تے لینا چ لگے 1000 روپے تے ایک ٹائم دی سبزی نہیں آندی اس تو بڑا یتیمہ تے بیوہ دا کی مذاق ہو سکدا دین حضور دا تخت تے لینا ہے